ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا
إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رونق نے ماہ رمضان دیا، رونق نے ماہ رمضان دیا، اس اللہ دے مہمان دیا، دل مومن دے پر نور ہوئے، بچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے ایتاں قرآن دیا۔ اللہ جل شانہ و تعالی دی حمد و ثنا اودیاں کبریائیاں اور وڈیائیاں جس قدر بھی کیتیاں جان کم نے، جس عظیم رب نے ساڈی زندگی اندر سانو اے پھر موقع اور اے بابرکت مہینہ نصیب فرمایا، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے۔ اے ماہ مبارک جو کہ رحمتاں دا سیزن ہے، اللہ پاک اے بابرکت مہینہ جو کہ سانو نصیب فرمایا، اللہ سانو دل و جان نال اے دی قدر کرنے دی توفیق دے۔ اللہ پاک دی کبریائی بڑائی تو بعد بے حساب لا تعداد دفعہ درود و سلام ہون اس اقدس و مقدس ہستی تے جنہ دا بڑا ہی پیارا نام اور بڑا ہی پیارا کام اور جنہ دا بڑا ہی اچا ہے شان، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے، جس نو اللہ پاک نے سارے جہان وچوں چن کے ساڈا رہنما اور ساڈا راہبر بنایا، آپ نو اس کائنات وال بھیج کے تے مومنہ تے بہت بڑا احسان فرمایا، اور آپ تے اللہ پاک نے اے بابرکت کلام قرآن مجید نازل فرمایا، اور آپ دی امت نو اے روزیاں دا مہینہ نصیب فرمایا کہ جدے اندر کثرت نال قرآن کریم دی تلاوت کیتی جائے، روزے رکھے جان، نماز تراوی نوافل ادا کیتے جان، اور اللہ دی راہ تے کثرت دے نال خرچ کیتا جائے۔ حضرات چار کم جو کہ اہل اسلام الحمدللہ کر رہے ہیں اور اللہ توفیق عطا فرمائے، روزہ، قرآن کریم دی تلاوت، اللہ دی راہ تے خرچ خیرات انفاق، اور نماز تراوی یعنی نوافل نفلی عبادت۔ چونکہ رمضان دا مہینہ جدوں آندا ہے دے اللہ پاک فرضاں نو 17 فرضاں دے برابر کر دیندا ہے۔ یہ بہت بڑی نعمت اس واسطے ہی کہ اللہ پاک نے نیکیاں دا ریٹ ودا دیتا ہے۔
کہ فرض پڑھو جویں تسی 70 فرض پڑھے نے، نفل پڑھو اللہ تانوں فرضاں دے برابر ثواب دے گا، اور قرآن مجید دا ایک ایک حرف پڑھو اللہ 10 نیکیاں، اور جدو رمضان المبارک آئے پھر ایک حرف دیاں 10 کی 70 700 نیکیاں میرا اللہ بنا دینا، اور اللہ دی راہ تے خرچ کرن دا بھی اسی طرح اجر و ثواب۔ تو بڑے ہی صاحب نصیب نے وہ لوگ جڑے وقت نو غنیمت جاندیاں ہویاں کہ ساری زندگی وچ سانو یہ مہینہ اللہ نے عطا فرمایا ہے، راتاں نو جاگ رہے نے، دناں نو روزے رکھ رہے نے، اور وہ خواتین ساڈیاں روحانی ماواں بہناں بیٹیاں جیڑیاں افطاری اور سحری ویلے بڑی محنت اور مشقت دے نال سحری تیار کر رہی نے، افطاری تیار کر رہی نے، اللہ پاک نے ہر ایک نو بڑا بڑا اچا مقام عطا فرمانا ہے۔ اللہ ساڈیاں نیتاں نو بہتر فرما دے، اللہ پاک ساڈے تے راضی ہو جائے۔ رجب اور شعبان اور رمضان دے مہینے دے اندر اکثر لوگ زکوٰۃ ادا کردے نے۔ میں اج دے جمعۃ المبارک دے خطبہ اندر اللہ دی توفیق اور اس دی رحمت دے نال یہ دسنا چاہنا کہ وہ کار خیر تے زکوٰۃ تے انفاق فی سبیل اللہ دا اجر کنا ہے، تاکہ رمضان المبارک دا اج چوتھا روزہ ہے، باقی ماشاءاللہ کافی ایام نے، اسی سارے جتھوں تک بھی آواز جا رہی ہے یا جتھوں تک بھی تسی سنو اور آگاں پہنچاؤ، امت مسلمان دا بھلا ہو جائے اور لوگ زیادہ تو زیادہ اے اعمال کرن کہ جنہ دا اللہ نے بڑا اجر رکھیا ہے۔ حضرات ات میں پہلے عرض کیتا ہے کہ بہت بڑی نعمت ہے رمضان المبارک دا سانو مل جانا، یہ کوئی معمولی بات نہیں۔ کئی لوگ ایسے سن جڑے چاہت رکھ دے سن رمضان المبارک تو پہلے ہی اللہ نو پیارے ہو گئے، اور کئی ایسے جڑے ہسپتالاں دے اندر چلے گئے، بیڈ ریسٹ ہو گئے، تے اسی اللہ دا جتنا بھی شکریہ ادا کریے تھوڑا ہے کہ اللہ نے سانو صحت عطا فرمائی، فراغت عطا فرمائی، اور اللہ نے موقع عطا فرمایا، روزے رکھ رہے ہیں، قیام کر رہے ہیں، اللہ پاک اپنی بارگاہ وچ قبول فرما لے۔ حضرات اللہ دا بندہ خاص بنن واسطے، اللہ دا خاص بندہ عام طور تے جویں اسی یہ آنے ہاں کہ عام سارے ہی ساڈے دوست نے پر کچھ خاص دوست نے، ایسا ہوندا نا جی، کچھ خاص دوست نے، کوئی ساڈے بڑے پیارے نے، ملن والے نے، کوئی خاص عزیز نے۔ اللہ نے بھی، اللہ دے ہاں بھی اگر کوئی خاص بننا چاہتا ہے، اللہ دا پیارا اور اللہ دا مقرب تے اللہ دا قریبی بننا چاہتا ہے، تے وہ دو چیزاں نے، ایک اللہ نال اپنا تعلق گہرا مضبوط کرنا پائے گا، اور ایک اللہ دی مخلوق دے نال گہرا تعلق جوڑنا پائے گا۔ دو چیزاں میں دسیاں نے، اللہ دے نال تعلق مضبوط، اللہ دی مخلوق دے نال تعلق مضبوط، اللہ نال بھی گہرا تعلق، اللہ دی مخلوق نال بھی گہرا تعلق۔ تسی کہو گے کہ اللہ دے نال تعلق ساڈا کیویں مضبوط ہو سکتا ہے، ساڈا وہ رب ہے، اسی او دے بندے ہاں، تعلق تے بڑا ہے، لیکن خاص تعلق وہ کیویں پیدا ہو سکتا ہے، وہ عمل کیڑا ہے؟ لو سنو، فرمایا اللہ دے نال تسی اپنا تعلق مضبوط کرنا ہے تے نمازی بن جاؤ۔ وہ کی ہے؟ نماز کی ہے؟ نماز۔ نماز اللہ دی محبت دا ایک بہترین ذریعہ ہے، اللہ دے نال تعلق مضبوط کرن دا ایک بہترین ذریعہ نماز ہے۔ وہ دی دلیل ہے
اللہ نے سورہ قمر دے آخری الفاظاں دے اندر بڑے پیارے لفظاں دے نال اے فرمایا. اللہ کریم نے اس تعلق نو بیان کردے ہویا فرمایا وَاسْجُدْ وَاقْتَرِب وَاسْجُدْ وَاقْتَرِب سجدہ کرو تے قریب ہو جاؤ. صحیح البخاری اور دیگر احادیث دیاں کتاباں فرمایا جدوں بندہ مینوں سجدہ کر دے انجے جویں اونے میرے دونوں قدماں دے درمیان وچ اپنا سر رکھ دیتا ہے. تے جس نمازی نو او دے ذہن وچ یہ گل آ جائے کہ میں تے اپنا سر اللہ دے قدماں وچ رکھیا ہے، سر پھر اٹھان نو دل کردا، یہ ساڈا گمان ساڈا یقین ہی نہیں سانو ہو رہا. اللہ یقین پیدا کر دے. خدا دا واسطہ ہے تانوں ذرا توجہ کرنا. نماز اج پڑھو جویں رحمت للعالمین نے صحیح البخاری دے اندر یہ دسیا ہے کہ نماز اس طرح تد تہاڈا تعلق مضبوط ہوئے گا کہ جویں تسی اللہ دے نال گلاں کر رہے ہو. نماز دا نا جے اللہ دے نال تسی ہم کلام ہونا چاہو، اللہ دے نال سرگوشیاں کرنا چاہو تے پھر تسی نماز شروع کر دیو. اور پوچھن والے نے پوچھیا اللہ دے پیارے نبی جی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب جی جے اسی یہ سمجھیے ساڈا دل کرے کہ اللہ ساڈے نال گلاں کرے تے پھر کی کرنا چاہیے؟ فرمایا تسی قرآن پڑھو اس طرح جویں رحمان تہاڈے نال گلاں کر رہے. قرآن رحمان دا کلام وہ تہاڈے نال گلاں کر رہے. اسی طرح نماز بہترین ایک ذریعہ ہے. وَاسْجُدْ وَاقْتَرِب فرمایا سجدہ کرو تے قریب ہو جاؤ. سجدے دے اندر بندہ اللہ دے اتنا قریب ہو جاندا ہے منگ لو جو منگنا جے، منگ لو جو منگنا جے. ایمان تے یقین دے نال اللہ موقع دے سجدے وچ جدوں جاؤ میری اور روحانی ماں بہنوں بیٹیوں منگ لو اللہ دے کولوں اولاد، منگ لو اللہ دے کولوں خوشحالیاں، منگ لو اللہ دے کولوں خیر و برکت، منگ لو اللہ دے کولوں ساریاں بھلائیاں. میرا اللہ اتنا خوش ہو جاندا ہے. فرمایا لوگ تے اپنیاں پگاں لا کے لوگاں نوں مناندے نے، اپنیاں گلاں پوریاں کرواندے نے. اس میرے بندے نے اپنی پگ والا ساری میرے قدماں وچ رکھ دیتا ہے. ہن منگدا جا تے میں عطا کردا جاواں. اللہ بار بار مکہ مکرمہ اور مدینہ منورہ دی حاضری نصیب فرمائے. تانوں بھی اللہ بار بار نصیب فرمائے. کیا سمائے بیت اللہ شریف دے دروازے دے اندر اللہ پاک دے کولوں دعاواں کرن دا. اللہ اکبر. جتھے اللہ پاک دعاواں نو قبول فرماندا ہے. اس دفعہ نا اے 2024 ہے نا اللہ پاک نے جدوں کعبے دے سامنے بیت اللہ شریف دے سامنے کھڑا کیتا تے میں آکھیا ایتھے دے دعاواں قبول ہوندیاں نے. 10-15 منٹ دے بعد میرا بھی دل کر آیا چونکہ میرے کولو اینا چلنا یا او جنی اوتھے راشے اوتھے اپنے آپ نو ٹھہرانا یا کنٹرول کرنا تے مشکل سی. بڑا آسرے دے نال میں کھڑا رہا اوتھے. آخر میں آکھیا یا اللہ تیرے گھر وچ تیرے دروازے وچ تے دعاواں قبول ہوندیاں نے تے جے میرے مولا میرا اج دل کردا ہے پچھلی دفعہ بھی آئے ساں تے ملتزم دے نال نہیں چمٹیا گیا. سینہ جتھے میرے مصطفیٰ نے لایا ہے بیت اللہ شریف تے سارا ہی بڑی برکت والا ہے. اللہ دا گھر ہے جنوں ویکھیاں اللہ نیکیاں عطا کردا ہے. لیکن جتھے میرے مصطفیٰ نے اپنا سینہ لایا ہے اتنے تمہیں پتا رش بھی بڑا ہے، بہت زیادہ رش. تے اللہ
گواہ ہے میں اللہ پاک دی بارگاہ وچ اوتھے دعا کیتی میں کہ اللہ ایتھے دعاواں قبول ہوندیاں نے اللہ مینوں موقع دے ہاں میں تھوڑا جہا اگے ہو کے تے ملتزم دے نال اپنا سینہ لا لواں آسا میرے کول ہے یہ بھی بڑی رکاوٹ ہے تے ایتھے گتھ مگتھا اور بڑا رش ہے اللہ جانتا ہے اس پاسوں دعا کیتی تھوڑی دیر دے بعد بغیر کسے دھکے تو بغیر کسے ہیل و حجت تو پہلے میرے اللہ نے بیت اللہ شریف دی چوکھٹ وچ مینوں موقع دیتا پھر آہستہ آہستہ ملتزم دے نال چمٹ گئے تے کسے نہیں مینوں ہلایا بڑے اطمینان تے سکون دے نال اللہ والیو اج ایتھے بھی دعاواں قبول ہوندیاں نے اوتھے تے ہوندیاں ہی نے نا ایتھے بھی تسی ایمان تے یقین دے نال تواڈے واسطے موقع ہے رحمت دا سیزن ہے تسی اللہ دے حضور جدوں سجدے پہ جاؤ اے یقین تانوں ہوئے کہ اسی اللہ دے سامنے سجدہ کر رہے ہیں اللہ دے قدموں دے اندر اپنا سر رکھیا ہوا ہے تادی تے رحمت عالم صلی اللہ علیہ وسلم اتنا لمبا سجدہ اما جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میری واری سی میرا حجرہ سی تے میں ویکھیا اللہ دے محبوب پیغمبر نے اتنا لمبا سجدہ فرمایا اتنا لمبا سجدہ میں پیراں نو ہاتھ لا کے اپنے آپ نو اطمینان دوانا چاہیا مینوں انج لگیا جی میں اللہ دے محبوب پیغمبر اپنے اللہ دے کول چلے گئے اس قدر لمبا سجدہ کلمہ پڑھنے والے ہو نماز اپنی بڑے اطمینان تے سکون دے نال ادا کرو تے سجدہ جویں سونے مصطفیٰ نے فرمایا ہے اتنا لمبا سجدہ اور اما جی عائشہ صدیقہ طاہرہ طیبہ نے بعد میں عرض کیتا اللہ دے محبوب میرے ماں باپ تواڈے تو قربان ہون اتنا لمبا سجدہ اتنا بڑا لمبا قیام کہ پیراں نو ورم پہ گیا ہے سوزش ہو گئی رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اولا اکون عبدا شکورا کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا میں اللہ دا شکریہ ادا اور ساڈے تے اللہ نے یہ نہیں نعمتاں عطا فرمائیاں قدم قدم تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اللہ اکبر تو میں دسنا یہ چاہنا کہ اللہ دے نال تعلق مضبوط کیڑی چیز دے نال ہے نماز دے نال نماز دے نال وسجد وقترب جویں جویں نماز میں بڑھتے جاؤ گے اللہ دا اوویں اوویں قرب حاصل ہوندا جائے گا اور دوسرا اللہ دی مخلوق دے نال گہرا تعلق یہ یاد رکھنا اللہ دے نال تعلق مضبوط ادو ہوئے گا جدوں تہاڈا تعلق اللہ دی مخلوق دے نال گہرا ہوئے گا یہ نشانی ہے کہ اگر تسی اللہ چاہتے ہو اللہ نال سادہ تعلق جڑ جائے اللہ دی مخلوق نال تسی اپنا تعلق مضبوط کرو او کیویں فرمایا ہو ایک ذریعہ ہے کہ سال بعد حساب کر کے نا زکات دینی تے اللہ دی راہ تے خیرات کرنی خرچ کرنا ہے اللہ دی راہ تے تسی خرچ کر دے جاؤ گے اللہ پاک تواڈے نال اپنا تعلق مضبوط کر لے اور اللہ پاک پھر انہاں دی صفت اپنے قرآن دے اندر بیان فرماندا ہے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ قرآن دا پیار نصیب فرمائے اللہ فرما دے رہے جویں میرے مومن بندے دی صفت نماز بغیر ویکھن تو میرے تے ایمان ایویں میرے پیارے میری راہ وچ خرچ کر دے تھک دے ہی نہیں اور ایک جگہ تے اس طرح فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار چوتھا پارہ تیسرا پارہ سورہ آل عمران اللہ پاک نے
پانچ صفتاں اس جگہ تے بیان فرمایا اللہ پاک کو ساڈے اندر بھی پیدا فرمائے فرمایا الصابرین اگر جہان دے اندر کوئی ازمائش کوئی تکلیف کوئی بیماری کوئی فاقے آئے نے تے فرمایا اے صبر کرنے والے کی کرنے والے نے صبر کرنے والے الصابرین والصادقین اور فرمایا معاشرے دے اندر یہ سچ بولن والے نے اپنی امی جی اپنے ابو جی دے نال اپنے دوستاں دے نال ٹیلی فون دے اندر بھی غیر ٹیلی فون دے اندر گھر دے اندر بازار دے اندر دکان فرمایا الصابرین والصادقین سچ بولن والے فرمایا والقانتین اللہ تو رسول دے آنکھیں لگن والے اللہ دی گل منن والے اللہ دے پیارے نبی دے پیچھے چلن والے فرمایا والمنفقین چوتھے نمبر فرمایا اللہ دی راہ تے خرچ کرنے والے اور فرمایا جدوں تہجد دا ویلا ہوندا ہے والمستغفرین بالاسحار سحری دے ویلے اللہ دے کولوں تانوں معافیاں مانگدے ہوئے نظر آن اللہ اکبر کنے کو نے اگر میں پوچھا سوال کراں رمضان المبارک دا جو اج چوتھا روزہ ہے کنے کو وہ بندے نے جنہاں نے تہجد ویلے اٹھ کے سحری ویلے اٹھ کے اٹھ دیتے ہے ہی ہو نا تے اس ویلے اٹھ کے اللہ دے اگے اپنی آنکھاں وچوں آنسو گرائے نے اپنے گناہاں دیاں معافیاں منگیاں اللہ دی گل منن دا عزم کیتا ہے سونے مصطفیٰ دے پیچھے چلن دا ارادہ کیتا ہے تانوں بہت کم لوگ نظر آن گے اللہ اس جمعے دی برکت نال اس رمضان المبارک دے نال اللہ سانو ساریاں نو اپنے حضور رات رو رون والا بنا دے اپنی آنکھاں وچوں آنسو گران والا بنا دے فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار راتاں نو استغفار کرنے والے اور انہاں وچ اللہ دی راہ تے خرچ کرنے والے کیونکہ جدوں تسی اللہ دی راہ تے خرچ کرو گے ایک ذریعہ ہے اللہ دے بندیاں دے تسی نیڑے ہو تے اللہ دے بھی تسی نیڑے ہو جے تسی اللہ دے بندیاں تو نفرت کر دے ہو اللہ دے بندیاں تو دور ہو تے رحمان کولوں بھی دور ہو کیونکہ انہاں انساناں نو اللہ نے اپنے ہاتھ نال بنایا ہے انہاں نو ناراض نہ کر انہاں نال شفقت کر انہاں نال پیار کر انہاں نو معاف کر دیا کر اللہ نے ایک اور جگہ تے اس طرح فرمایا الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين اے بھی تیسرا پارہ ہے سورہ آل عمران ذرا غور کرنا قرآن دیاں طغیانیاں تے اور قرآن دے اتراؤ چڑھاؤ تے ذرا غور کرنا اور میں شاید پہلے بات اس جگہ تے کہی ہے یا کسی اور جگہ تے کہ قرآن پاک نو رمضان المبارک دے اندر کثرت نال پڑھیا جاندا ہے کیوں جی پڑھنا چاہیے زیادہ پڑھو قرآن پاک نو زیادہ تو زیادہ تلاوت کرو قرآن پاک دی لیکن میں ایک درخواست کراں گا قرآن پاک نو سمجھو بھی ضرور کیوں جی قرآن پاک نو بجائے تسی کہو میں 10 دفعہ قرآن پاک ختم کیتے ہیں خواتین نو اللہ نے بڑا موقع دیتا ہے قرآن بڑا زیادہ پڑھیا جاندہ ہے تسی 10 قرآن پڑھن دی بجائے ایک پارا قرآن دا سمجھ کے پڑھ لو جنہاں نے قرآن نو سمجھ لیا اللہ انہاں نو دلی سکون عطا فرما دے اور میرا یہ موضوع نہیں وگرنا دساں کہ قرآن نو جنہاں نے سمجھیا
اللہ نے انہوں اینیاں شاناں تے عظمتاں عطا فرمائیاں کہ کدی وہ غلام ہوندے سن، ہن وہ مسلماناں دے دلاں دے ارمان بن گئے، کدی وہ بڑے انہوں حقارت دی نظر نال دیکھیا جاندا سی، اللہ نے انہاں دے کالے رنگ نو بھی حسن و جمال دا پیکر بنا چھڈیا۔ قرآن دی سمجھ آ گئی نا، تو قرآن زیادہ پڑھو لیکن قرآن سمجھ کے پڑھو۔ میں امید کرنا انشاءاللہ قرآن نو ترجمے دے نال غور نال پڑھو۔ اللہ پاک نے فرمایا، ایتھے بھی اللہ نے اپنے بندیاں دی صفتاں بیان کردیا ہویا فرمایا، الذین ينفقون فی السراء والضراء، فرمایا جڑے میرے نے میرے بندے میرے بندیاں دے خرچ کردے نے اوکھیاں ویلیاں دے اندر بھی، خوشحالیاں دے اندر، تنگیاں نے تد بھی، خوشحالیاں نے تد بھی، الذین ينفقون فی السراء والضراء، پھر آگے فرمایا والکاظمین الغیظ، تے جدوں انہاں نو غصہ آئے لوگاں تے غصے نو پی جاندے نے، والکاظمین الغیظ والعافین عن الناس، اے لوگاں نو معاف کر دے نے، اے لوگاں تے نرمیاں کر دے نے، اے لوگاں واسطے آسانیاں پیدا کر دے، اے لوگاں واسطے محبتاں کر دے نے، لوگاں نال پیار کر دے نے۔ اللہ نے فرمایا تسی لوگاں نال پیار کر دے ہو تے قیامت تک اعلان فرمایا واللہ یحب المحسنین، تسی میرے بندیاں نال پیار کر دے ہو، میں اللہ تواڈے نال پیار کرنا، جس نال میرا رب پیار کرے، تو ایک ذریعہ ہے انسانیت نو سمجھن دا، تسی انہاں نال پیار کرو، اور وہ بندہ جیڑا انسانیت نال لوگاں نال پیار نہیں کردا، شفقت نہیں کردا، سمجھو دا اللہ نال تعلق مضبوط نہیں ہویا۔ وہ اپنی نماز دا خیال کرے، ذرا اپنے اللہ نال تعلق مضبوط کرے۔ کیا ہی پیارے انداز وچ اللہ نے ایک اس مقام ذیشان دے اندر فرمایا، جڑا ابتدا میں تو سنے سورہ المزمل اور 29واں پارہ آخری ایت، اللہ دا قرآن ذرا توجہ دے نال سننا، فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ هُوَ خَيْرًا وَأَعْظَمَ أَجْرًا وَاسْتَغْفِرُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ پاک فرما رہے ہیں نمازاں پڑھو، زکوٰۃ بھی ادا کرو، اور اے بار بار اگر میں ایتاں ساریاں پڑھا تو پھر اس ایت کا ترجمہ نہیں کیتا جائے گا، بار بار اللہ قرآن دے اندر فرما رہے ہیں نماز پڑھو، زکوٰۃ بھی ادا کرو، نماز پڑھو، زکوٰۃ ادا کرو۔ نماز اللہ دا حق ہے، زکوٰۃ دے بندیاں دا حق ہے۔ زکوٰۃ تسی دیو، اللہ تواڈے رزق نو پاک کر دے گا، اللہ تواڈے رزق وچ برکتاں پا دے گا، اللہ پاک تواڈے واسطے روزیاں دے پھاٹک ہی کھول دے گا، اللہ تواڈے واسطے بڑی آسانیاں کر دے گا۔ جے تسی زکوٰۃ ادا نہ کیتی، اللہ دی راہ تے خیرات نہ کیتی، تے گلیاں محلیاں دے اندر اسی بھی اس معاشرے دا حصہ ہاں، اگلیاں نے انہاں لوکاں دے نام رکھے ہوندے نے کہ اے بڑی گڈی وچ آیا ہے اور بڑا سرمایہ دار ہے، انہاں کہا دفع کر پراں، اے تے بڑا بخیل آدمی ہے، بڑا چیپڑ تے بڑا کنجوس آدمی ہے۔ اللہ دنیا تے ہو جہاں نو ذلیل کر دیندا ہے، جڑے گن گن کے رکھ دے نے تے زکوٰۃ ادا نہیں کردے، رمضان آئے غیر رمضان آئے انہاں نو اس گل نال کوئی لین دین نہیں، انہاں نو یہ گل ہے الذی جمع مالا وعددا
گن گن کے رکھدا پیا سرمایہ، پیسے جوڑدا پیا، اللہ دی راہ تے خرچ کرن دا ذوق ہی نہیں۔ تے فرمایا ایسے لوگ جڑے نے اللہ دے بندیاں تو بھی دور، جنت کولوں بھی دور، اللہ کولوں بھی دور، تے جڑے بندے اللہ دے بندیاں دے قریب نے، اللہ انہاں دے قریب۔ آئیے ذرا غور کرنا، اللہ تیری ذات تو میں قربان جاؤں، اللہ پاک فرما رہے ہیں، فرمایا نمازاں پڑھو، زکات ادا کرو، تے جدوں تسی اللہ دی راہ تے خرچ کرنا ہے یا کچھ دینا ہے نا، تے انج سمجھو وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا۔ تسی قرآن نو سمجھدے نہیں نا، اس واسطے ذرا غور کرنا، اللہ تیری شان تو کنا عظیم ہے، تے قرض منگدا پیا میرا مولا، او تواڈے واسطے میرا اللہ اپنے آپ نو کس طرح گرا رہے نے۔ قرض تے سانو لوڑ ہوندی ہے نا جی، کیوں جی؟ مشکل حالات معاملات، ایک دوسرے کو سوال کرنا، قرض منگنا، تے میرا اللہ زمین کی دیے جاگنا، آسمان کی دائے، لوح قلم کی دائے، آسمان دے خزانے کی دین، زمین دے اندر معدنیات کی دین، چند کی دے، سورج کی دائے، عالم ما کانا و ما یکون، کن فیکون دا مالک کون، اے سارے جہان دا متصرف کون، اے سارا نظام چلان والا کون، اے کناریاں تے کشتیاں لگان والا کون، اجڑیاں نو آباد کرن والا کون، تے آباد ہون والے نو برباد کرن والا کون۔ اللہ نے قرآن مجید کے اندر فرمایا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، سارے زمین آسمان دے خزانے اللہ دے نے، سارا کچھ میرا اللہ دا ہے۔ تے پھر وہ سوال کر دے، پھر وہ قرض منگ دے پیا، فرمایا وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا۔ صحابہ جب یہ پڑھ دیتے زاروں کتار رون لگ جاندے، اللہ تیری شان کریمی تو قربان جائیے کہ تو سب کچھ تیرا ہے، مال بھی تو عطا فرمایا تے منگدا بھی میرا اللہ آپ پہ آئے۔ اور بعض اوقات جی میں اسی اپنے بچیاں واسطے کوئی چیز لے کے آئیے، لے آندی بھی انہاں واسطے وے، تے اسی انہاں دے کولوں منگنے ہیں بھئی بابا نو بھی دیو، تے پھر بعد اوقات اسی زبان بھی انہاں دی توتلی بول کے تے بچے کو منگنے ہیں، تے میرا اللہ بھی دین والا بھی ہو تے منگن والا بھی ہو۔ وہ آندا ہے تسی مینوں دیو قرض حسنا، تے قرض حسنا واپس کرنا پیندا نا جی، مینوں دیو قرض حسنا، وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا، مینوں قرض حسنا دیو۔ اللہ جی تانوں قرض حسنا، اور اے گل جڑی نا قرض والی، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، میرے نبی دے صحابہ نو اللہ دی گستاخی بھی برداشت نہیں سن ہوندی۔ اسی تے چونکہ ویکھو نا 57 ملک نے جڑے بالکل خاموش نے، تے فلسطین دے اندر خون دی ہولی کھیلی جا رہی ہے، اگر اتھوں دیاں خبراں تسی سنو تے ویکھیاں نہیں جاندیاں، سنیاں نہیں جاندیاں، بچیاں تے بچیاں نو ایک جگہ تے بند کر کے وہ پانی دے گھٹ نو ترس دینے پے۔ 57 ملک خاموشی تانے ہوئے نے، اگر اس وجہ تو اللہ دا کرے عذاب نہ نازل ہو جائے، اللہ پاک معاف فرما دے۔ اس قدر وہ چھوٹے چھوٹے پھول جنہ دے چہرے خون نہ رنگین ہو رہے ہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو یہودی نے کیا کہ تہاڈا اللہ تے فقیر ہے، اسی مالدار ہاں، تادی تے اللہ تہاڈا قرضہ منگدا ہے، سنو ذرا غور نال، اللہ تہاڈا قرضہ منگدا ہے، اسی اللہ فقیر ہے، اسی مالدار ہاں، استغفر اللہ معاذ اللہ، تادی تے وہ سوال کر رہے ہیں قرآن مجید اندر وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا، مینوں قرض حسنا دیو۔
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو رہا نہ گیا، زور دی تھپڑ دے ماریا، انہوں دے مدرسے دے اندر انہوں دا بڑا استاد سی، جدو تھپڑ ماریا تے اللہ والیاں نو رب تو سوا کسی اور دا ڈر بھی نہیں ہوندا، ہوئے گا کی بنے گا کی، تھپڑ ماریا قانون حرکت وچ آ گیا، انہوں نے بڑا موقع ملیا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول لے کے سارے اپنے ساتھی آ گئے کہ جناب سانو بدلہ لے کے دیو، تسی امام عدل و انصاف ہو، اج عدل دا پتہ لگ جائے گا، تہاڈا یار غار ہے، انہیں تھپڑ مارے ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے اج کٹہرے دے اندر جناب ابو بکر نو کھڑا فرمایا، پاویں اپنے نے پاویں بیگانے نے، انصاف دا ترازو میرے مدنی دا پورا ہے، اور آسمان دے فرشتے بھی دیکھ رہے نے۔ اج صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور دیوان عدل دے اندر جواب دین واسطے کھڑے، آپ نے فرمایا ابو بکر عجب جواب دیو، کیوں انہوں تھپڑ مارے؟ وہ دے مقابلے وچ انصاف ہے وے کہ تھپڑ آئے گا۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے سوال دے جواب دے اندر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، عرض کیتا میرے محبوب تسی میری عادت تو واقف ہو۔ حضرت ابو بکر نرم بڑے سن، حضرت ابو بکر نرم بڑے سن، قرآن پڑھتے سن تے روئی جاندے سن، اینے نرم، لیکن جدو میرے اللہ دی توقیر تے عظمت دی بات آئی، صدیق اکبر کو رہا نہ گیا، تھپڑ مار دیتا۔ آخیا کیوں مارے؟ عرض کیتا میرے محبوب انہوں نے اللہ دی گستاخی کیتی ہے، میرے کو برداشت نہیں ہویا۔ انہوں نے کہا اللہ فقیر ہے، اسی مالدار ہاں۔ رحمت عالم نے انہوں دی طرف رخ مبارک فرمایا، فرمایا دسو بھائی تساں یہ بات کہی ہے؟ کہنے لگے نہیں، یہودی ہوندے ہی مکار نے، اسرائیلی ہوندے ہی مکار نے، اور کہنے لگے نہیں اساں یہ بات کہی نہیں۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم پریشان ہو گئے، ہن کی ہوئے گا؟ اللہ اکبر۔ تے سیدنا حضرت ابو بکر بھی دیکھ دے سن پہ، ایویں چہرہ کرمایا، ذرا چہرے تے آثار بدلے کہ اے تے بدل گئے نے، انہوں نے تے اپنا موقف بدل لیا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے بارے کی سوچن گے، آپ میرے بارے کی ریمارکس دیں گے؟ پریشان ہو گئے، یار غار سن، رفیق سفر سن، پر جیڑا میرا اللہ بڑا ہی قدردان ہے، جیڑا اللہ واسطے کرے نا کم، اللہ انہوں نے پریشان نہیں ہون دیندا۔ اسی ویلے ہی آسمان تو جبریل قرآن لے کے آ گیا، رحمت کونین دے چہرے دے آثار، پسینے دے قطرات بکھرنا شروع ہو گئے، پیغام آیا لقد سمع لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اے میرے محبوب پیغمبر، اے یہودی مکار جھوٹ بول سکتے نے، انہیں اپنا موقع بدلے آئے۔ سونیا میں عرش معلا تے آپ سنیا ہے، ابو بکر تہاڈا سچا ہے تے یہودی جھوٹے نے۔ وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا، اللہ تینوں قرضے دی لوڑ؟ جے میں ایتھے ایتا پڑھا اللہ دی شان وچ تے کم لمبا ہو جائے، اللہ دی شان بہت بڑی بلند ہے، لیکن قرضہ مانگ رہے نے۔ فرمایا میں اپنے واسطے نہیں، میں انہاں فقیراں دے واسطے، انہاں یتیماں دے واسطے، انہاں مسکیناں دے واسطے، انہاں لولیاں لنگڑیاں دے واسطے، انہاں نبینیاں دے واسطے، انہاں مفلس تے ناداراں دے واسطے تسی میں مانگ رہا وا، انہاں دے واسطے تسی دیو انہاں نو تے لل میرے کولوں لیا دیو، تسی انہاں نو میرے گھر جڑے نے انہاں نو چلان واسطے، مدرسے آباد کرن واسطے، علماء دی خدمت کرن واسطے، طالب علماء دی خدمت کرن واسطے تسی دیو انہاں نو۔ جدو اے زمین تے خوش ہون گے میں اللہ عرش بری تے خوش ہو جاواں گا، تسی انہاں نو دیو۔ اور قرآن مجید دے اندر کیا خوب فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے،
فرمایا الذی یؤتی مالہ یتزکا وما لأحد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربی الاعلی. فرمایا میرا ابو بکر مال دیندا اپنے آپ کو پاک کرنے واسطے تے میں اللہ نو راضی کرنے واسطے. ابو بکر مینوں راضی کر رہا ہے میں اللہ انہاں نو راضی کر دیواں گا. نہ یہ مفسرین نے لکھیا قیامت تک دے لوگاں واسطے وے جیڑا بھی اللہ نو خوش کرنے واسطے مال خرچ کرے گا اللہ دے بندیاں نال تعلق دا مضبوط ہو جائے گا اللہ بھی انہوں اپنا بنا لے گا. اللہ نو اپنا فرمایا دیو تسی انہاں نو جڑے مفلس نے جڑے فقیر نے جڑے غربت دے اندر پس رہے نے تسی انہاں نو دیو تسی اپنا ٹارگٹ. بلکہ آؤ ذرا غور کرنا اللہ کریم نے قرآن مجید دے دوسرے مقام دے اندر فرمایا میرے جڑے نے وہ میرے ہاں تے خرچ کر دین جڑے میرے نے میرے ہاں تے خرچ کرتے ہیں. اللہ کریم نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ. فرمایا مینوں راضی کرنے واسطے یتیمانوں مسکینانوں بیوانوں قیدیاں تے پریشان جڑے لوگ نے غربت دے اندر نے اللہ جاندا ہے کئیاں گھراں دے اندر کئیاں جگہ تے جدوں بچے اپنی امی کولوں کوئی چیز دا سوال کر دین تے ماں رو کے انہاں نوں کسے ہور تے آنے لاندی ہے تے باپ دے کولوں پوچھ دے نے تے باپ انہاں نوں کی پتا کہ باپ نوں پیسے ملے نے کہ نہیں تنخواہ ملی ہے کہ نہیں پیسے ملے نے کہ نہیں جدوں سوال کر دے نے او بیچارہ اکھاں وچوں آنسو لے آ کے دائیں بائیں ہو جاندا ہے کہ انہاں نوں میں کی دساں کیویں دے حالات نے تے کیویں دے معاملات نے. اللہ اکبر. فرمایا تسی انہاں نوں راضی کرو میں اللہ تواڈے تے عرشاں تے راضی ہو جاواں. سمجھ آ رہی ہے جی. فرمایا تسی میری مخلوق نال تعلق اپنا مضبوط کرو یتیماں تے مسکیناں نو تسی انہاں نو دیو تے میں سمجھاں گا تو مینوں قرض دیتا ہے اللہ تے پھر جننے اساں دیتے نے اونے ہی دے گا. لو سنو قرآن اللہ تیری شان تو میں قربان جا 100 روپیہ دیتا ہے یا اللہ تو 100 روپیہ دے گا نہیں. فرمایا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ له اضعافا کثیرا واللہ یقبض ویبسط والیہ ترجعون. میرا اللہ فرماندا ہے تسی مینوں قرض دیو تے میں بڑا چڑھا کے تانوں دیاں. سبحان اللہ. اضافہ کر کے دیاں کیونکہ میں بڑھانا بھی جاننا تنگ کرنا بھی جاننا. اور ایک جگہ تے فرمایا سورہ الحدید من ذا الذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ له وله اجر کریم. تسی میری راہ وچ دیو میں سمجھاں گا تسی مینوں قرض حسنا دیتا ہے تے میں تانوں اضافہ کر کے عزت والا رزق عطا فرماواں. اور اس جگہ تے جڑا مقام تساں سنیا ہے فرمایا وَأَقْرِضُ اللَّهَ قَرْضًا حَسَنًا. تسی مینوں قرض حسنا دیو وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُم مِّنْ خَيْرٍ تَجِدُوهُ عِندَ اللَّهِ تَجِدُوهُ عِندَ اللَّهِ. فرمایا تسی میرے بینک میں جمع کروا رہے ہیں جتھے ڈکیتی کوئی نہیں چوری کوئی نہیں جو بھی تسی اگے بھیجو
ایک روپیہ کیوں نہیں، 1000 روپیہ کیوں نہیں، تسی جدوں میرے بندیاں دی خدمت کرو گے، میرے گھراں نال پیار کرو گے، فرمایا تسی مینوں قرضے حسنہ دے رہے ہو، میرے بینک دے اندر میرے اکاؤنٹ میں جمع کروا رہے ہو، تے فرمایا تجدوہ عند اللہ ہوا خیرا واعظم اجرا۔ آزم دا تے ترجمہ سمجھ دیو نا، بہت بڑا اجر میرا اللہ دے گا، ایڈا دنیا تے تانوں سخی نہیں کوئی نظر آئے۔ فرمایا تسی انہاں نو دینا انجے جویں تسی میرے بینک میں جمع کروا رہے ہو۔ او ایک اور جگہ تو قرآن سننا، فرمایا اللہ نال تعلق مضبوط کرنا تے 29واں پارہ سورہ معارج اللہ والیاں دیاں شانہ بیان کر دیا، فرمایا الذین هم علی صلاتہم دائمون والذین فی اموالہم حق معلوم للسائل والمحروم۔ فرمایا میں ایک قرآن دی ایت پڑھ رہا سا، میرے اج لگ دے جی میں میرا اللہ غریباں دا وکیل بنیا ہوئے، غرباء دا، مسکیناں دا، مفلوق الحال جڑے نے اللہ انہاں دی وکالت کر رہے ہیں، اور زکات دین دے نال مانگت پیدا نہیں ہوندے، مال بھی پاک ہوندا ہے تے اے مانگت بھی ختم ہوندے نے۔ جدوں تسی مال دینا ہے، انہاں نے کاروبار کرنا ہے، پھر زکات دین واسطے بندہ نظر نہیں آئے گا جدوں زکات دا نظام درست ہوئے گا۔ فرمایا جڑے اللہ والے نے نا، اللہ والے نمازاں دی حفاظت کرن دے نال نال والذین فی اموالہم حق معلوم، اپنے مال وچ جڑا حصہ ہے او معلوم سمجھدے نے، اے حصہ اساں دینا ہے تاکہ ساڈا مال پاک ہو جائے۔ اور اللہ نے قرآن مجید اندر ایک جگہ تے فرمایا اپنے محبوب نو مخاطب کر کے، فرمایا خذ من اموالہم صدقہ، سونے انہاں کولوں مال لو، انہاں دا مال لے کے نا وَتُزَكِّيهِمْ، انہاں نو پاک کر دیو، اور فرمایا انہاں نو پاک، خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ فرمایا سونیا انہاں دے کولوں مال لو، یعنی زکات خیرات لے کے نا انہاں دا مال پاک کرو، تے پاک کرن دے نال نال انہاں واسطے دعاواں بھی کرو، تواڈیاں دعاواں انہاں واسطے باعث سکون تے راحت نے، تسی انہاں واسطے دعاواں کرو اور انہاں دا مال پاک۔ اور ایک اور جگہ تو سننا، اللہ کریم فرما رہے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھیا سوداگراں نے، تاجراں نے کہ کی خرچ کریے، فرمایا یسالونک ماذا ینفقون، ایسا گل سمجھن والی ہے۔ دوسرا پارہ سورہ باقرہ، میرا اللہ فرما رہا ہے محبوبہ لوگ پوچھتے ہیں خرچ کی کریے، لوگ اگلی جڑی گل آن لگی ہے ہو سکتا ہے سارے سارے دے خلاف ہوئے، یسالونک ماذا ینفقون، محبوبہ تانوں پوچھتے ہیں خرچ کی کریے، تے انہاں نوں کہو قل العفو، تساں جڑا کھا لیا نا وہی تہاڈا ہے، باقی جڑا بچ گیا وہ ونڈ دیو۔ دنیا دے اوتے بڑے بڑے نظام نے، کمیونزم نظام ہے، کیپٹلزم سوشلزم نظام نے، وہ صرف نعرے نے، اگر حقیقت ہے ہوتے اسلام حقیقت ہے۔ اسلام نہیں یہ چاہتا کہ کوئی لوگ بڑا اونچی درجے تے پرواز کرتا جائے تے غریب غربت دے اندر پس دے رہن۔ اسلام ایک بڑا پیارا نظام ہے، اے ہندو نے کہ اچلی ذات دا ہندو ہے، نچلی ذات دا ہندو ہے، کوئی قریب نہیں پھڑکن دیں دے، اور انہاں دا معاشرے دے اندر غریب بچارا غریب تر ہوندا جا رہا ہے۔ لیکن اسلام دے اندر علامہ اقبال نے کہا ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز، اگر بادشاہ کھڑا ہے تے نال او دے غریب آدمی بھی کھڑا ہے، جویں مدینہ منورہ دے اندر اگر فاروق اعظم کھڑے نے تے بلال بھی نال کھڑا ہے۔
اللہ اکبر. یہ نظام ہے اسلام یہ چاہتا ہے کہ انہوں کو مال لے کے غریباں دی دل جوئی کیتی جائے. یہ انہوں دا مال بھی پاک ہو جائے گا, انہوں دے رزق وچ برکتاں بھی ہو جان گیاں. اللہ پاک سانو یہ مبارک گھڑیاں جیڑیاں نے. اور آخر تے میں بات کہاں جیڑی بڑی ضروری ہے پیاریو, جدو رحمت للعالمین مدینہ پاک تشریف لے گئے تے مدینے میں جا کے روزے فرض ہوئے نا 2 ہجری دے اندر, تو رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھئی اللہ نے تانوں رحمتاں والا مہینہ نصیب فرمایا ہے, ہن اس طرح کرو کہ تسی نیکیاں زیادہ شروع کر دیو, نیکیاں زیادہ, اور افطاریاں تے سحریاں دا انتظام کرو. جیڑا بندہ کسے نو سحری تے افطاری کروائے گا اللہ او دے گناہ بھی معاف کر دے گا تے جہنم کو بھی آزادی مل جائے گی. اللہ جاندا ہے جدوں صحابہ نے سنیا انصار جڑے سن مہاجراں دی نسبت بڑے پاپولر اور بڑے مالدار سن, انصار شروع ہو گئے. جڑے مہاجر سن عرض کردے نے لیس کلنا نجد ما نفطر به الصائم, اللہ دے محبوب پیغمبر ساڈے کول تے کوئی ایسی چیز نہیں, تسی جانتے ہو اسی مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینے اپنا ایمان بچا کے آ گئے, سب کچھ لٹا کے آ گئے, ساڈے کول تے اتنا مال نہیں اسی افطاریاں کروائیے سحریاں کروائیے. رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے کیا خوب فرمایا, آپ نے فرمایا گل سنو, زیادہ مال نہیں, تسی اگر ایک کھجور دے نال یا دودھ دی ایک گھٹ یا ایک لسی دے نال تسی کسے دی افطاری کروا دیو, اللہ تواڈے گناہ بھی معاف کر دے گا, اللہ تانوں جہنم کو بھی آزاد کر دے. اور اگر تسی کسے نو کھانا کھلا دو تو فرمایا جدو میں حوض کوثر تے بیٹھا ہوا ہوا گا تسی آؤ گے, میرا اللہ میرے حوض تو تانوں رجا کے پانی پلائے. مہنگائی ضرور ہے, معاملات ہر گھر دے بڑے مشکل نال طے ہو رہے ہیں, اللہ آسانیاں فرمائے, لیکن انہاں مشکلات دے اندر بھی کنے کو لوگ نے جنہاں نے اج تک چوتھا روزہ آ گیا افطاریاں تے سحریاں کروائیاں. کئی بندے جڑے صاحب شربت نے گھروں نکل دے نہیں افطاری ویلے, گھر ہی بس کر کے تے ایتھے آ گئے. اور مسجد میں آ جاؤ, اگر ایک کھجور نال تسی ایک کھجور نال لے آؤ تو کڈا خوش قسمت ہے کہ تیری ایک کھجور نال کوئی بندہ روزہ افطار کر لے, انہوں بھی پورا ثواب تے تینوں بھی پورا ثواب, تے نالے سونے مصطفیٰ دی سنت ادا ہو جائے. بھائیو یہ بابرکت مہینہ ہے, زور لا دیو. یہ 4 کم جڑے نے صبر 4 کم روزہ بھی, نماز تراویح بھی, اللہ دی راہ تے خرچ کرنا بھی, اور قرآن دی کثرت نہ تلاوت بھی. اللہ زیادہ تو زیادہ اچھے اعمال کرنے دی توفیق دے. وما علینا الا البلاغ.